بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ دے بابرکت ناں توں جیہڑا دلاں دے راز خوب جاندا ہے۔ دوستو، اج میں ہک ساڈے نامی گرامی فوک سنگر نیں غلام علی یافتہ نمگنی، جنہاں دا ہک مشہور سانگ ہے، زمانے میں رہ کے رہے ہم اکیلے، لڑھیاں تے وت نہ رکیاں ہنجواں دیاں قطاراں۔ تے ہک انہاں دا بڑا مشہور گیت ہے، ماہی میرے گھر آوے شالا، ماہی میرے گھر آوے، اجڑی جھوک وساوے شالا، ماہی میرے گھر آوے۔ انہاں دے مرحوم غلام علی دے ہونہار بیٹے نیاز غلام علی، انہاں دا ہک دوہڑا میں ریکارڈ کر کے جناب دی خدمت کر رہیا۔ تے میں جناب نوں سنانا چاہنا کہ اوہ دوہڑا کس طرح انہاں دے بیٹے نے شروع کیتا اپنے فن دا آغاز، اور انہاں دے تہاڈے کی کمنٹس نیں کہ اوہ اپنے والد صاحب دے مقام تے پہنچدے نیں کہ نہیں پہنچدے۔ ذرا اس نوں سن کے تے اس دے کمنٹس وچ دسنا ہے کہ کیا ایہہ نیاز غلام علی، غلام علی دا صاحبزادہ، غلام علی دے نقش قدم تے پورا اتر سکدا ہے کہ نہیں اتر سکدا۔ والسلام، اور آئندہ والی ویڈیو دا انتظار کرنا۔ جلد از جلد قاری فیصل صاحب دی ویڈیو ماہ رمضان دے حوالے نال، اوہنوں وی ریکارڈ کر کے میں سینڈ کر رہیا۔ فخر زمان بھٹہ صاحب ہوراں دا دوہڑا ہے۔ اللہ پاک دے دین ہزاراں چوں، تیرا پیار وی دین اے میتھے۔ خوش ہو کے ملیں تاں انج لگدا اے جویں خوش دارین اے میتھے۔ بھاویں روحاں دے رکھنے آپو آپ، تائیں روح بے چین اے میتھے۔ او دس کار بچیتر چ کیں لایا اے، تیرے ملن دا وین ہن میتھے۔